استاد جی، آہ میری سکن تے کوئی قطرہ تسیں انج سٹو۔ اوکے۔ انج تلکدا ای تھلے جائے گا۔ استاد جی، اوہ تلک کے نئیں ہوندا، اوہ جدوں تتے توے تے نئیں پانی پائے، اوہ ابلدا، اودوں اوہ دھواں وی نکل، اوہ ٹائپ۔ اوہ جتھوں قطرہ جاندا وا، اوتھے اونی جھڑیڑ پے جاندی اے۔ استاد جی، میریاں تسیں کچھے چ تصویراں دیکھنا۔ کیہڑا بے غیرت ویکھو؟ یار۔ ساتھوں نئیں ویکھ ہونی۔ میں تیریاں کچھے چ ویکھیاں سی۔ ایداں نئیں برداشت ہون ڈیا۔ یار فرید، انج گولائی اے لتاں دی، ایہہ نئیں کہ انج ہڈیاں باہر نکلیاں، اوہ چیز نئیں آ۔ اللہ۔ انج جیویں سپ ناگن نئیں ول کھاندی ہوندی۔ استاد جی۔ آہ دیکھیو۔ ایہہ بانہہ چیک کرو، آہ ہریاں ویناں نظر آ رہیاں۔ ایہہ چٹا بدن وچ ہریاں ویناں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ دیکھو، ایہہ وی۔ اوئے ہوئے ہوئے۔ کیوں؟ بس ٹھیک، ٹھیک۔ تیریاں دو شادیاں نیں۔ ایہہ ویناں ہریاں ایس توں کہ ساگ ای کھائی جاندا اے۔ یار، اک کڑی مست ہر پاسوں رہ کے آ، اوہ وی اینڈ تے کہہ گئی میں نئیں کرنا ایہدا۔ نئیں، میں نئیں کرنا۔ یار، آہ کڑی کیہڑی آ؟ اک منٹ۔ او یار، بھائی، ٹھہر جا۔ صرف اک بٹن کھولنا استاد جی، صرف اک بٹن۔ میں ساریاں، میں اس توں بعد بولنا نئیں فرید۔ او یار، اک منٹ۔ ایہدا گارے چ پیر ڈگیا، پھر رہیا تے لوکی کہہ رہے، اک جراب کتھے سٹ آیا؟